إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى
آل إبراهيم إنك حميد مجيد. کچھ جمعے پہلے سورہ حجرات دی تشریح اور مختصر جئی تفسیر درمیانے چ وقت دے حوالے نال کچھ دیگر موضوعات تے گفتگو کرنی پہ گئی. سورہ حجرات اس دی پہلی آیت وچ قرآن حکیم نے دو ادب بیان فرمائے. لا تقدموا بین یدی اللہ ورسولہ. اللہ اور اللہ دے رسول کو لو تقدم نہیں کرنا، اگے نہیں ودھنا بلکہ پیچھے پیچھے ٹرنا. اور اس چیز تے کنجے عمل ہو سی قرآن نے نسخہ عمل بھی دسا. اس چیز تے بندہ تاں عمل کر سکدا کہ واتقوا اللہ، بندے دے دل وچ اللہ دا خوف ہو. اکثر قرآن مجید دا ایک طرز ہے. اللہ اسڈا ای ذوق بنا دے وے جس جگہ تے بھی قرآن احکامات بیان کرے سی، کسے چیز دا حکم بیان کرے سی، اتھے قرآن نال لفظ آسی اتقوا اللہ. کہ
کہ بندہ اللہ دے حکم تے تاں چل سکدا کہ بندے دے دل وچ اللہ دا خوف ہوے۔ قرآن حدود بیان کریندا، اے حد دے اے حد دے، قرآن آدھا اتقوا اللہ۔ اتھے حکم بیان کیتا لا تقدموا بین یدی اللہ ورسولی، خیال کرایو ایمان آلے ہو، مخاطب بھی قرآن ایمان آلیاں نو پیا کریندا۔ تقدم نہ پے کرائے، اگے بدھن دی کوشش نہ کرائے، اللہ اور اللہ دے رسول دے پیچھے پیچھے ٹرائے، اتباع کرائے۔ فرمایا واتقوا اللہ۔ یہ کم تاں تھی سگسی کہ تہاڈے اندر تقوی آ، اور پھر قرآن نے مختلف جگہ تے بیان کیتا کہ اس تقوی دی بنیاد تے اللہ کتنیاں نعمتاں دے سی۔ اس تو اگلی جڑی آیت جڑی اج پڑھی گئی، اللہ پاک اس وچ بھی حکم ایمان آلیاں نو پہ دیندا، اور یقیناً قرآن مجید جس وقت فرمائدا نا یا ایھا الذین آمنو، اس دے پہلے مخاطب صحابہ دی جماعت ہوتی، کیونکہ سب تو پہلے مومن میرے نبی دے صحابی نے۔ اور اس آیت کریمہ وچ پروردگار عالم ایک ادب بیان فرما رہے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا، اور مخاطب اس جماعت نو کر رہے ہیں۔ اولین چونکہ مخاطب انہیں جیڑی جماعت جنتی جماعت، اللہ دے قول نال بھی جنتی تے میرے نبی دے ارشاد نال بھی جنتی ہے۔ اور انہاں جنتیاں نو اللہ پہ آدھا خیال کرائے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اے صحابہ دی جماعت، اے ایمان والے ہو، پچھلی سورت تک کو نا سورہ فتح، اس وچ اللہ پاک نے ان اولین مخاطبین لوگاں نو آکھیا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، میں تہن اپنی رضا مندگی دیاں سنداں دتیاں، میں تہاڈے تے راضی ہویوں، ایمان والے ہو، میں تن سرٹیفکیٹ دے دتا اپنی رضا دا، پر خیال کرائے اے سرٹیفکیٹ گھنن تو بعد کدیں انج نہ ہو ونجے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ادب دے بارے کدیں کوئی ادنا جئی گل بھی ہو گئی نا ان تحبط اعمالکم
وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ تہاڈے سارے عمل برباد ہو گئے سن تہن پتہ ہی نہ لگ سی۔ معلوم ہویا پروردگار عالم اس آیت وچ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ادب سکھا رہے ہیں، اور کس حد تک فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ او بندہ تا مومن ہی نہیں ہو سکتا جس دے دل وچ کائنات دی ہر شے تو ود کے اللہ دے نبی دی محبت نہ ہوئے، قطعاً بندہ مومن نہیں ہو سکتا۔ اپنی اولاد کو لو، اپنے ماں باپ کو لو، اپنے بھیڑاں بھراواں کو لو، اپنے بیٹے تے بیٹیاں کو لو، اپنی ازواج کو لو، اپنے اموال کو لو، اپنی تجارت کو لو، اگر انہاں تو ود کے اللہ دے پیغمبر دی محبت نہیں تا بندہ مومن نہیں۔ اللہ پاک نے قرآن مجید وچ فرمایا قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم آکھو انہاں لوگاں نوں ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم، اگر تہاڈے باپ دادے، تہاڈی اولاد، تہاڈے بہن تے بھائی، تہاڈی ازواج اور اگوت و اموال اقترفتموها وتجارۃ تخشون کسادها ومساکن ترضونها، او تہاڈیاں تجارتاں، او جڑیاں تساں تجارتاں کر رہے ہو، او جس تجارت تہان کساد بازاری دا ڈر لگا پیا ہوندا ہے، ومساکن ترضونہا، او تہاڈیاں کوٹھیاں تے محل تے مکان، او جنہاں تساں بڑے پسند دیاں نگاہاں نال ویکھدے تے بنیندے ہو، بڑی جڑا تگو دو استعمال کر کے تعمیراں کریندے ہو، بات لوگاں نوں ویکھیندے ہو ذرا میری کوٹھی تا ویکھیاں نا، میرا کچن ویکھیاں، ہاں جی بت کئی تا ایو جے بھی ہوندے نا دن میں باتھ روم تے 6 لاکھ روپیہ لائی ایٹھاں، لین دن کہ نہیں؟ وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، اللہ ان 8 شیاں چا گنائیاں تے گنامن تو بعد فرمیندن احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ، اللہ پاک فرمیندن اگر انہاں چیزاں نال تین محبت زیادہ ہوئے، اللہ دی محبت نالو، اللہ دے رسول دی محبت نالو تے جہاد دی محبت نالو، اگر اے چیزاں تین ود کے محبوب ہومن فتربصوا، اللہ
علماء مانا کریں نے وقت انتظار کرو حتی یاتی اللہ بے امری یہاں تک کہ اللہ دا عذاب آ بنجے. سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فتربصوا دا مانا کریں دے ہوندے مفہومی مانا کریں دے. اللہ پاک فرمائیں اگر اللہ تے اللہ دے رسول دی محبت دے مقابلے چ ان چیزاں زیادہ محبوب نہیں فتربصوا اللہ پاک فرمائیں دن بات مینڈے ویڑے چو نکل ونج. اللہ پاک نے اے بیان فرما کے اے گل دسیے مسلماناں نو او خیال کرائے میرے پیغمبر دے نالو ود کے کوئی شے تہن محبوب نہیں ہونی چاہیے. سب تو ود کے اللہ تو بعد اگر محبت ہوئے تو اللہ دے نبی نال ہوئے. تے مسلمانوں محبت دا پہلا زینہ پہلی سیڑھی محبت تاں ہو سکتی ہے کہ بندے دے دل وچ اس ہستی دا ادب ہوئے. اس ادب واسطے رب ذوالجلال قانون پہ بیان فرمائیں دن یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض. او ایمان والو میرا پیغمبر مجلس وچ موجود ہوئے میرا پیغمبر تشریف فرما ہوئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تواڈے وچ گھل مل کے بیٹھے ہوئے ہون گفتگو ہوندی پئی ہوئے آپس وچ مذاکرہ ہوندا پیا ہوئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واز فرما رہے ہون اللہ دے پیغمبر تشریف فرما ہون خیال کرائی ایمان والو تہاڈی آواز میرے نبی دی آواز تے بلند نہیں ہونی چاہیے اچھی نہیں ہونی چاہیے. اگر اچھی ہو گئی تو ان تحبط اعمالکم تہاڈیاں کیتیاں کرتیاں سارے اعمال ساریاں نمازاں سارے روزے سارے حج تے عمرے تے جہاداں اے سارے دیاں ساریاں ان تحبط اعمالکم وانتم لا تشعرون تہن خبر ہی نہ ہو سی ہر شے برباد لگی ویسی ان تحبط اعمالکم حبط اعمال ہو ویسی کیتا کرایا برباد ہو ویسی جیڑیاں محنتاں کیتیاں ساریاں رائے گاں چلیاں ویسن جتنے ذکر اذکار کیتے جتنے تعلیم و تعلم دے سلسلے جاری تے قائم کیتے نے سارے دے سارے برباد ہو ویسن. لا ترفعوا اصواتکم فوق صوت النبی تہاڈی آواز بلند نہیں ہونی چاہیے میرے پیغمبر دی آواز تے. حدیث پاک جاندا ہے ایک دفعہ کوئی لوگ آئے نے ایک قبیلے دے لوگ آئے نے اور انہاں لوگاں وچوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں دا ایک سردار بناونا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے مشورہ کیتا اپنے دعا وزیراں دے نال. جان دیو وزیر کیڑے ایک وزیر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دوسرا وزیر حضرت عمر رضی اللہ. اے زمین دے وزیر نے آسمانہ دے وزیر جبرائیل تے میکائیل نے اے زمین تے میرے پیغمبر دے وزیر بھی امن میرے پیغمبر دے مشیر بھی امن تے میرے پیغمبر دے فداکار بھی امن میرے پیغمبر دے پرستار بھی امن میرے پیغمبر دے جانثار بھی امن میرے پیغمبر تے اپنا سب کچھ لٹاون والے نے. آپ نے فرمایا میرے وزیرو مشورہ دیو کہ کوئی نہ دا سردار بنائیاں. حضرت ابو بکر صدیق فرمان لگے جی اے جڑے کاکا ہے کاکا بن معبد اس نو چائنا دا سردار بناؤ. حضرت فاروق اعظم
رضی اللہ تعالی عنہ اختلاف کیتا، فرمان لگے نہیں جی اقرا بن حابس نو بنا دیو، اے ذرا سیانا بندہ ہے، اس نو چا بناؤ۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمایا عمر تو تے میری مخالفت پیا کریندا ہے؟ انہاں آکھیا میں مخالفت نہ پیا کریندا، میری رائے اچھی ہے، ہی بندہ چنگا ہے، اونا دن ہی چنگا ہے، اے دن ہی چنگا ہے۔ مجلس نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اے ہکی دوئے نال گلا کریندیاں آواز بلند ہون لگ پئی، اچھی جے تھی باس مباسے وچ اللہ فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، نہ وہ ایمان آلیو نا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے نبی دی مجلس ہوئے بس تہاڈی آواز میرے نبی دی آواز تے بلند تھی گئی تا ہر شے برباد ہو ویسنے۔ حضرت صدیق اکبر محبت نہ لاکھو رضی اللہ تعالیٰ عنہ دے بارے چاندہ ہے، بات ایک دن فرمان لگے میں موت آوے سی پر اج تو بعد میں اپنے پیغمبر دے سامنے کدے اچھی گل نہ کرے سن۔ حدیث چاندہ ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس تو بعد کدے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مجلس مبارک وچ بیٹھنا تا کئی واری تا اتنا جھکا لیندے ہیں کہ اللہ دے پیغمبر نوں مت پوچھنا پوندا ای عمر کے پیادا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے پیغمبر دی آواز تے اپنی آواز بلند نہیں کرنی۔ مسلمانوں ذرا خیال کرو صحابہ دے دل وچ کیڈا ادب ہے، اللہ دے حکم تے کنجے عمل پہ کریندن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ، بہت بڑا صحابی ہے اور بلکہ اس دا لقب حدیثاں وچ خطیب الانصار آندا ہے۔ انصاری صحابہ وچوں بہت بڑا خطیب صاحب زبان بندہ ہے۔ ایک ویلا آیا او ایک مسلمہ کذاب او جس نبوت دا دعویٰ کیتا ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ آیا، آ کے آدھا ہے جی میں تہاڈی گل منیندا واں پر انج کرو میں تساں اپنا نائب بنائی ونجو، اے با تسی فوت تھی ویسے تو پیچھے میں نبی ہو سکتا اللہ یعوذ باللہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں نیابتہ شیابتہ کوئی نہیں۔ آپ نے حضرت ثابت بن قیس نو آکھیا اس نال گل کر، بڑے فصیح اللسان آدمی نے، بڑی زبان دے نال اپنی فصاحت دے بلاغت دے نال بندے نو جڑا تا صحیح معنی چ اس نو گائیڈ کر سکدے نے۔ خطیب الانصار صحابی نے، اللہ دی شان ہے، بعض بندے ہوندے انجانن انہاں دا آواز قدرتی اچا ہوندا، قدرتی اللہ دی تقسیم ہے اپنی، کسی دا دھیما جا ہو سی، کسی دا آواز بہت اچا ہو سی، وہ شاید انجے پلے جا بھی علیہ سی تکینہ لوڈ سپیکر اس پہ لینا ہوندا کہ نہیں اس طرح۔ اس صحابی دا آواز قدرتی بلندے ہوں ذرا اپنے دل وچ وکھائے قرآن دا حکم آیا تے صحابی دا عمل ویکھو۔ حضرت ثابت رضی اللہ تعالیٰ عنہ اللہ دا حکم سنیا تے بن کے گھر اج رہے، بوا چا مارا مکفل کر دیتا، تالا چلایا بوئے نو، اندر بن کے اج رہے تے زارو قطار روندا ہے۔ دن کئی پہ گزر دن، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نماز پڑھیے تے نماز پڑھ کے صحابہ کو پہ پوچھ دن یارو بڑے دھیاڑے تھی گئے میرا سنگی ثابت نظر نہیں پہ آندا، ما شانو کی حال اس دا، کدیں کوئی بیمار تا نہیں تھی گیا میں نظر نہیں پہ آندا۔ تصور کرا جیندے پیغمبر نو نہیں پہ دسدا،
تو گل سمجھو کہ کوئی نہیں سمجھو اتھے تک لگ سونا ان تھلو تک گینن تے سیان بھی گینن فلانا لگا ویندا اللہ اکبر تے کئی تبت بہوں اگاں کراس کر گئے وہ آدھے نا کو گھروں ٹردا تو انہوں نے پتہ لگ ویندا فلانا آندا پیا خالی فلانا آندا نہیں پیا ساڈے واسطے کیڑی شے گدی آندا وہ بھی پتہ لگ ویندا کوئی میٹھا روٹ پکائی نہیں دا چلو ہن میٹھا روٹا نہ زمانہ چلا گیا اللہ دے پاک پیغمبر محبت نال پڑھیا صلی اللہ علیہ وسلم صحابہ کولو پہ پوچھ دینے یار میڈا سنگی ثابت بہوں دیاڑے تھی نظر نہیں پہ آمدہ خیر تے اس کے کو مسئلہ کدئی بیمار تا نہیں تھی گیا ایک گل دلالت کریں دی کہ اللہ دے پیغمبر باوجود اس دے کہ وہ خاتم الانبیاء من سید الانبیاء من سارے انبیاء دے سردارن پر عالم الغیب نہیں عالم الغیب ہونا اے صفت کہندی ہے جی اے صرف اللہ دی صفت اور کسے ہستی وچ نہیں پائی ویندی آپ پوچھ دے پیون ہاں یقین کر گنو جڑا عالم الغیب ہوئے او پوچھدا نہیں ہوندا ہاں جی او تا یعلم السر و اخفا اللہ لا الہ الا ہو لہ الاسماء الحسنی عالم الغیب ہے اس نو پوچھن دی ضرورت نہیں ہوندی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم پوچھ دے پینے انہاں دے پڑوسی نے حضرت سعید رضی اللہ تعالیٰ عنہ انہاں آکھیا جی پڑوسی تا مینڈا پر بیمار شمار ہو گیا تا پتہ تا لگ گیا پر چلو اج میں پتہ کر کے آندا ماں کہ حال اس ہو گئے دروازہ کھٹکھٹایا دروازہ کھلیا تے اندر گئے تے او بڑے غم زدہ ہو کے بیٹھے نے پریشانی دے عالم وچ بیٹھے نے آپ نے ون کے پوچھیا او اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم پوچھ دے پیمن یار کے حالی کیوں نے مسیتی آیا اساں بھی کدے کہ بھراو کو ون کے پوچھا با مسیتی کیوں نے آیا اسی پوچھنا اسا جمعرات پکائی کیوں نے آئے ہوں اسا تری دھاڑے دعا رکھی ہے تو کونے آئے ہو اسا چلیا پکایا تو کونے آیا اے پوچھ دا پہ یارا ہتنے دھاڑے تھی گئن مسیتی کیوں نہیں آیا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم پوچھ دے پہ اس آکھے یار مسئلہ انجے قرآن دی ایت اتر آئیے میں تا شک پوندا پہ کدیں میرے اعمال برباد نہیں تھی گئے کیوں مینڈی آواز اچھی اللہ دے پیغمبر دی آواز نہ لو تے قدرتی اچھی ہے میں تا ڈر لگا پیا کدیں میں جہنمی تا نہ بن گیا انہاں یہ گل سنی آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر آکے جی انہاں دا حال ہی تھیا پیا اس وجہ تو مسیتی نہیں پیاندے کدیں میڈی آواز بلند نہ تھی ونجے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آواز دے اتے تے نالے اتے ہے پیادا میں دا فلانا تھی گیا ماں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ونج اس نو دس تو جہنمی نے تو جنتی ہے ایک صحابی فرمائے دن پھر حضرت ثابت ٹردے ہوندے ہیں نا ساڑھے درمیان تو اسی بتا دینا ویکھو ہے ساڑھے وچ اے جنتی بھی بتا جس نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو جہنمی نے تو تا جنتی ہے ایک قدرتی گل ہے میں عرض یہ کرنا چاہتا ہوں کہ صحابہ دے دل وچ دیکھو حکم قرآن تے عمل رب دا حکم آیا ایڈا ادب ایڈا احترام پیغمبر
پیغمبر اعظم صلی اللہ علیہ وسلم دا کہ آواز قدرتی بلند ہے تو وہ مسیتی نہیں پیا آندا. اے اللہ قرآن وچ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ادب پیا سکھیندا ہے تے سارے پڑھے لکھے لوگ بیٹھے ہو جہاں دیدہ لوگ ہو سن دے راندے ہو با ادب با نصیب بے ادب بے نصیب ہوندا ہے. جڑا با ادب ہوے او نصیب والا ہوندا ہے تے بے ادب بے نصیبہ ہوندا ہے. اس دے نصیب وچ ود ککھ بھی نہیں ہوندا ود روڑ ہی اس دے نصیب وچ پے ہوئے ہوندے نے. اے ادب سکھایا قرآن نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا. صحابہ اللہ دے پیغمبر دی مجلس وچ بیٹھے ہوندے ہیں. ذرا ادب دا اندازہ لاؤ مسلمانو. صحابہ مجلس وچ بیٹھ دے آپ صلی اللہ علیہ وسلم واز تے تبلیغ فرمیندے ہوندے ہیں. بس آپ دے واز تے تبلیغ وچ منافق بھی آوڑ دے تے یہودی بھی آوڑ دے ہوندے سنن واسطے. صحابہ بھی بیٹھے ہوندے تے کدی صحابہ نو کوئی گل سمجھ نہ آویا تا آپ نو آدے یا رسول اللہ رائنا رائنا رائنا. اللہ دے پیغمبر ساڈی رعایت کرو. ہی گل ایک واری وقت دسو جا سن سمجھ چ نہیں آئی ذرا دوبارہ دہرا دو. اے جڑا حکم مبارک سنایا نے وقت ایک واری چاکھو. صحابہ آکھ دے رائنا اتھے وچ بیٹھے ہوندے منافق بھی تے یہودی بھی. تے یہودی تے اللہ دے پیغمبر دے دشمن ہے تے مسلماناں دے بھی آکھو چا تے اسلام دے بھی. او سجن کہندے کوئی نہیں اسلام دے بھی نہیں ہیں مسلماناں دے بھی نہیں ہیں میرے نبی دے بھی نہیں ہیں. او نہیں ہیں کسے دے سجن او خالی اپنے مذہب واسطے سارا کچھ پہ کریں دن تو ہن ایڈا مل دیاں او اپنے مذہب واسطے دین دینے. اللہ فرمیندہ لن ترضا عنک الیہود ولن نصارا حتی تتبع ملتہم. ایک کدے بھی راضی نہ تھیس نے کدے بھی راضی نہ تھیس نے کدے بھی راضی نہ تھیس نے ہرگز ان راضی نہ تھیسن. کیڑے ویلے راضی تھیسن یہود و نصارا. فرما حتی تتبع ملتہم. ہاں تساں انہاں دے ملت دی پیروی کرن لگ پو انہاں دے مذہب نو قبول کر گنو. الیاذ باللہ اسلام نو چھوڑ کے یہودیت اختیار کر گنو تاں تے ان راضی تھیسن. اللہ فرمایا اے اس گل تے کھلوتے نے اعلان کر میرا پیغمبر قل ان ھدی اللہ ھو الھدی. او ہدایت اوہ نے جس نو اللہ ہدایت چا دے وے. ہن ہدایت دا رستہ اسلام دا نے اسلام تو سوا کوئی رستہ ہدایت دا نہیں. ہاں نجات دا ذریعہ اسلام ہے. ہن اسلام دے آمن تو بعد کوئی مذہب نجات دا ذریعہ اچا کھوچا نہیں ہے. وہ یہودی وچ بیٹھے ہے وہ چونکہ ہوندی تا دشمنی آئی انجے آندے ہوندے مجلس مبارک دے اندر تا صحابہ لفظہ دے راعنا او اگو آکھن لگ پے ذرا لیم بِأَلْسِنَتِهِمْ وَطَانًا فِي الدِّينِ. اللہ دا قرآن دا وہ اپنی زبانہ نو تھوڑا جیا مروڑ سٹین دے ہے مروڑ مروڑ کے اپنی زبانہ نو راعنا دی بجائے تھوڑا جیا لمحہ کر کے آدھے راعینا. لفظ ہوا تھوڑا جا کے کیتا راعینا. او صحابہ آکھ دے راعینا ساڈی رعایت کرو. ایک باری وقت آکھو جا جڑا حکم فرمایا نے. اے بدبخت کیا دے راعینا. راعی دا معنی ہوندا ہے ساڈا چرواہا بکریاں چراون والا. اے بےمان بے ادبی کریں دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی
اللہ پاک نو اے پسند نہیں کہ کوئی میرے پیغمبر دی بے ادبی کرے۔ اللہ پاک نے صحابہ نو بھی آکھ دیتا جنہ دی نیت بھی ٹھیک ہے، جڑے آکھ دے بھی ٹھیک پے، پر انہوں بھی اللہ پاک فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا۔ او میرے نبی دے یارو تہاڈی نیت وچ شک کوئی نہیں، تہاڈی صداقت وچ شک کوئی نہیں، تہاڈا اندر تے باہر ہکو جے ہے، جے اندروں اسلام دے خیر خواہ ہو جویں اتوں اسلام دے خیر خواہ ہو، تہاڈے اندر بھی میرے نبی دی محبت دا سمندر موجزن نے، ظاہر بھی گواہی دیندا پیا ہے، پر اے یہودی بے ایمان اس لفظ نو تھوڑا جہا لمما کر کے میرے پیغمبر دی بے ادبی واسطے استعمال پہ کریں۔ میں توہن مسلمانوں ایمان آلیو او میرے نبی دے یاراں دی جماعت، میں توہن آجا لا تقولوا رائنا، آج تو بعد میرے پیغمبر نو تساں بھی یہ لفظ نہیں آکھنا، جس لفظ نو ٹیڑا میڑا کر کے اس نال میرے پیغمبر دی گستاخی ہوندی ہوئے، اس لفظ دی اجازت میں نبی دے یاراں نو نہ دیندا۔ آج تو بعد جے کم توہن اس چیز دی ضرورت پے ونجے کہ وقت کوئی گل پوچھنی ہوئے رائنا نہ آکھا کرو وقول انظرنا واسمعوا۔ اللہ فرمایا رائنا نہیں آکھنا، اج تو بعد آکھیا کرو انظرنا، بلکہ اگلا جملہ قرآن آکھیا واسمعوا۔ میرے نبی دے یارو جس وقت میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم گل کرے نا پہلے ہی واسمعوا، توجہ نال گل سن گدی کرو تاں جے پوچھن دی ضرورت ہی پیش نہ آوے، جے آ ونجے تے رائنا نہیں آکھنا، اج تو بعد کے آکھنا انظرنا۔ نظر کرم فرماؤ جی، اتنا ادب اللہ فرمائے ذکر پہ فرمائیں دیں۔ قرآن مجید کھولو اللہ پاک کس طرح آداب بیان کر رہے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے۔ مسلمانوں اے او ہستی ہے، وہ مقام ہے اس پیغمبر دا، عظمت ہے اس پیغمبر دی، رتبہ شان ہے اس پیغمبر دی، اے مقام نبوت ہے، اے شان رسالت ہے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ اللہ اتنا ادب سکھا رہا اس واسطے کہ اگر سن گنائے مسلمانوں، اگر کوئی بندہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جتی مبارک نال جڑی مٹی لگ بنجے، اس مٹی دی گستاخی چکرے تے ایمان کو خارج ہو بیسی، معمولی ہستی نہیں ہے۔ اللہ بار بار ادا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اے لوگو جس پیغمبر نو میں بھیجیا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اے پیغمبر آیا ہے اس واسطے کہ تساں ایمان آنو اللہ تے، اللہ دی توحید نو منو، رب دی یکتائی دا ان کے اختیار کر، رب دی یکتائی نو منو، رب دی وحدت تے ایمان آنو، اس گل تے پختہ تہاڈا ایمان تے یقین تے عقیدہ ہوئے اللہ دی ذات بھی شریکاں کولو پاک ہے، اللہ صفات دے لحاظ نال بھی، صفات مختصہ دے لحاظ نال بھی شریکاں کولو اچا کو، اس دا ذات وچ بھی شریک کوئی نہیں، صفات مختصہ وچ بھی شریک کوئی نہیں۔ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، والرسول تے بھی ایمان آنو۔ اے اللہ دے پاک پیغمبر نے، اے سید الاولین والآخرین نے، اے خطیب الانبیاء نے، اے امام الانبیاء نے، اے منو اے خاتم الانبیاء نے۔ انہاں تو بعد نبوت دا دروازہ اچا اچا، نبوت دا دروازہ بند ہے۔ میرے پیغمبر تو بعد اللہ نے کسے نو ود نواں نبی بناونا کوئی نہیں ہے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔
وکان اللہ بکل شیء علیما. اے پیغمبر اتنی اچھی ہستی ہے اس رسول دے تے ایمان آنا ہے. رسول آکھ دے کس نوں نے؟ مسلمانوں. تقریباً اللہ پاک نے 313 رسول دنیا وچ بھیجے نے، باقی سارے نبی نے. 313 رسول نے. رسول کیڑی ہستی ہوندی ہے؟ فرمایا رسول او انسان ہوندا ہے. او اونچا کھوے ہوا انسان بعثہ اللہ الی الخلق لتبلیغ احکام الشریعہ. او اللہ دا بندہ ہوندا ہے. رسول اللہ دا ایک دو بندے دن بندہ او اللہ دا بندہ ہوندا ہے. اللہ بھیجیندا ہے اس بندے نوں، بات اس دی طرف وہی مجھیندا ہے، بات کتاب دیندا ہے. تے مجھیندا کیوں ہے؟ لتبلیغ احکام شریعہ. او آ کے شریعت دے احکام دسیندا ہے. فرمایا اے جڑا رسول ہے لتؤمنوا باللہ ورسولہ، ایمان بھی آنا انہاں دی رسالت دے اتے. بات اللہ فرمائیں دن ایمان آنن تو بعد ول کے کرنا ہے. فرمایا وَتُعَزِّرُوا وَتُوَقِّرُوا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اس پیغمبر دی عزت کرنی ہے، اس پیغمبر دا احترام کرنا ہے، اس پیغمبر دا ادب کرنا ہے، اس پیغمبر دی توقیر کرنی ہے. وال اس دے دین دی تبلیغ دے اندر اس دے نال معاملت کرنی ہے، دین دے معاملات دے اندر اس دے نال تعامل کرنا ہے. وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. وَتُحَدَّ کم اور بھی ہے، پہلے ایمان آنا ہے، پیغمبر دا ادب کرنا ہے، پیغمبر دے نال دین دے معاملے چ نصرت تے تعامل کرنا ہے. بل وسبحوہ بکرۃ واصیلا. وت اللہ دیاں تسبیحاں پڑھنیاں نے صبح بھی تے شام بھی، وت اس دیاں حمداں کرنیاں نے صبح بھی تے شام بھی. صبح بھی آدا ہے سبحان اللہ، شام نو بھی آدا ہے سبحان اللہ. تیری زبان تے ہوئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کہ مطلب ہے صبح بھی آکھیا کر تو شریکاں کو لو، ذرا اچھا آکھو یار، تو شریکاں کو لو. شام نو بھی آکھیا کر تو شریکاں کو لو، پاک تیرا کوئی شریک نہیں ہے، صبح ہوئے یا شام ہوئے. اللہ پاک فرمایا میں اس پیغمبر نو بھیجیا ہے اس واسطے کہ ادب کرنا ہے، احترام کرنا ہے. اسرم ایک صحابی، اسرم نائے انہاں دا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھا ہے. آپ نے پوچھے اسرم یار تو بڑا ہے کہ میں بڑا ہاں؟ عمر دے لحاظ نال حضرت اسرم بڑے ہے عمر دے لحاظ نال، لیکن آپ نے سوال کیتا نا اسرم یار دسیا تو بڑا ہے کہ میں بڑا ہاں؟ ادب ویکھو صحابہ دے دل وچ. صحابی رسول فرمیندن اللہ دے پیغمبر بڑے تا تسی ہو. عمر مینڈی زیادہ ہے پر بڑے تا تسی ہو. آپ نے فرمایا یار اج تو بعد تو نا اسرم نہ ہو سی، اج تو بعد تو نا سعید ہو سی. اسرم دا میں نہ غلط بندا ہے، جہالت دے دور دا لفظ آئی نا، او نہیں رکھنا. اج تو بعد تو نا سعید ہے. تو اتنی اچھی گل کیتی ہے کہ تو تا بڑے بخت والا بندہ ہے، ایڈی سونی گل کیتی ہے. اللہ پاک فرمایا اے حکم دیندا پیا ہے پروردگار عالم، یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم
فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض۔ او ایمان والےو ایک تو اپنی آواز اچھی نہیں کرنی، دعا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو انج اڑاونا ہی نہیں جن ہکی دوئے نال الیندے پے ہوندے ہو، ہکی دوسرے نال الیندے ہو، ہکی دوسرے علامہ ادب ملحوظ نہیں ہوندا، اس واسطے فرمایا ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض، ان اونچیاں آوازاں کر کے میرے پیغمبر نال گلاں نہیں کرنیاں جن آپس وچ ہکی دوئے نال بوش بوش کے گلاں کریندے راندے ہو۔ اللہ پاک اے ادب سکھا رہے ہیں مسلمانوں، اے ادب جب تک نہیں آندا بندے دے دل دے اندر، اگر الیاذ باللہ الیاذ باللہ الیاذ باللہ کسے دے کولو ادنا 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 درجہ انج چا سمجھو ایک رائی دا دانا ہوئے، رائی دے دانے دے کروڑ حصے چا کرو، اگر کروڑویں حصے جتنا بھی کسے دے اندر بے ادبی دا شائبہ آ گیا او بندہ ایمان تو خارج ہو ویندا ہے۔ اللہ دے پیغمبر دی گستاخی، اللہ دے پیغمبر دی بے ادبی، اللہ دے پیغمبر دی ناتوقیری، اللہ دے پیغمبر دے ادب دے خلاف کرنا، اللہ پاک اس واسطے قانون چا بیان کیتے قرآن مجید کے اندر۔ اے کامیابی دے سینے تے چڑھنا لے ہو، اے کامیابیاں ڈھونڈنا لے ہو، کامیابی تاں مل سی دے اس پیغمبر دا ادب تے احترام دل دے اندر ہو سی تاں کم چل سی، ورنہ نہیں چلنا۔ الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنهم اسرهم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون۔ قاری صاحب میں ٹھیک پڑھا؟ اچھا کہ زمانے سے بس کی تائی نہ کی۔ بہرحال اللہ پاک کے فرمائندے نے اے او پیغمبر یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنهم اسرهم والاغلال التي كانت عليهم فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه۔ اے اللہ پچھو میرے پیغمبر دیاں صفتاں بیان کرے انداندہ، اس پیغمبر دے پچھے ٹرو لوگو جس تے تذکرے تورات چند، جس تے تذکرے انجیل دے اندر ہیں، جڑا جڑا تاکہ امر بالمعروف کرے اندہ، نہی عن المنکر پیا کرے اندہ، تو ہاڑے واسطے طیبات نو حلال پیا کرے اندہ، خبائث نو حرام پیا کرے اندہ، تو ہاڑے تے جڑے بوجھ ہے انہاں بوجھنوں پہ ہٹینا۔ اگو اللہ پاک فرمائے دیں فالذین آمنوا به وعزروه ونصروه، اے او لوگ جڑے ایمان کنا اس پیغمبر تے، وعزروه ونصروه، اس پیغمبر دی عزت کیتی ہے، احترام کیتا ہے، توقیر کیتی ہے، اس پیغمبر دی شان تے عظمت نو منیا ہے، بات کوئی گستاخی تے بے ادبی نہیں کیتی۔ ونصروه بات او پیغمبر ٹرے آئے دین دے واسطے تے بھی ٹرے آئے دین دے واسطے، او پیغمبر دین دے حکم پہ بیان کریندا، اے بھی اس دے نال نال نصرو ہو، اس دین دی تعامل پہ کریندا ہے، دین دی مدد پہ کریندا ہے، دین دے معاملے وچ پیغمبر دا معاون بنا کھلوتا ہے۔ رب ذوالجلال فرمائے دن وت ہور کیڑا کم کریندا ہے، واتبعوا النور الذی انزل معه، تو اس چیز نو منیندا ہے تے پیچھے ٹردا ہے اس چیز دے اوتے، ایمان گن کے آندا ہے اس چیز دے اوتے جڑا نور اللہ نے نازل کیتا ہے۔ کیڑا نور ہے؟ کیڑا نور ہے؟ ایک قرآن اللہ نور آندا ہے، قرآن اللہ نور آندا ہے تا بندے دا اندر روشن ہوندا ہے۔
اے اندر ظلمت پئی ہوندی ہے، شرک دی گندگی تے غلاظت ہوندی ہے، اے قرآن آندا ہے اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کأنہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ لا زیت مبارکۃ لا زیت مبارکہ زیتونۃ لا شرقیۃ ولا غربیۃ یکاد زیتها یضیء ولم تمسسہ نار نور علی نور۔ او ایک اندر بندے دے فطرت ہے جس نو فطرت اسلام آدن، جس فطرت تے بندے نو اللہ پیدا کریندا ہے، ایک اندر فطرت والا نور آئی، بت اے نور آیا، بت نور آیا، او جڑا فطرت والا نور آئی او انجے چا سمجھو زیتون دا تیل ہائی سونا جیا تے خوبصورت تے بڑا مضبوط تے پکیا ہویا، اگر اس نو اگ نہ لاؤ تا بھی چمک تے دمک دیندا پیا ہے تے روشنی دیندا پیا ہے، تے جے اگ لا سٹو تا نور علی نور۔ ایک کدی تھوڑا مثال سمجھے انشاءاللہ قرآن کنجے دیتی ہے مثال، تو ویسے ہوں آ گئی تو میں گل کی تھی وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ۔ اللہ فرمائیں دن اوے لوگوں میں آسمانہ تو تواڈے واسطے کے بھیجیا ہے، اوے زمین تو محمد اپنے بندے نو اٹھایا، او بشر نو اٹھایا، اتو نور دی وحی کیتی، کی شے دی آخو چاہ نور دا نام تا گھنو چاہ کو تو آڑے وچ نور تو نہیں بیٹھا ہو، اس تو شرمندے پہ ہو، اے نور دی اتو بارش کی تھی اللہ نے، بات او اندر گیا تے اندر نور علی نور ہو گیا، فرمایا وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ۔ رب ذوالجلال فرمائیں دن اے جڑے لوگ نے جنہ میرے پیغمبر دا احترام کیتا ونصروا تعاون کیتا مدد کیتی میرے پیغمبر دے نال بل قرآن نو منیا، اللہ فرمائیں دن ہم المفلحون، اور انہیں لوگ نے کامیاب فلا پامنا لیندے نے، اگر کدیں کوئی گستاخی ہو گئی تو فلا نصیب کوئی نہ ہو سنے۔ اس واسطے اللہ پاک نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطے ادب بیان کیتا ہے، قانون بیان کیتا ادب دا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ ہکی دوئے آواز بھی بلند نہیں کرنی، انج بھی نہیں علامنا جن ہکی دوئے نو علینے ہو، بلکہ علامانے چ بھی میرے پیغمبر دا ادب ملحوظ خاطر رکھنا۔ اے اگے قرآن دیاں ایتان دیاں پیان، کچھ لوگ آئے قبیلے آلے حضور اکرم صلی اللہ علیہ وسلم اپنے حجرہ مقدسہ دے اندر ہے، او بار آ کے آدن اخرج الینا یا محمد، اے بارو کھلو کے پہ آدن اللہ پتہ ہے کیا آکھیا، انشاءاللہ اگلی ایتاں آندیاں پیان اللہ پاک فرمائیں دن اے جڑے بارو کھلو کے میرے نبی نو ہن آوازاں دین دے اکثرہم لا یاقلون، اکل ہی کوئی نہیں انہاں وچ، ولو انہم صبروا حتی تخرج الیہم لکان خیر لہم، اللہ فرمائیں دن اے بوئے تے کھلوتے رمن ہا تے بات میرا نبی آپ پہ نکل آویا تے انہاں واسطے بہتری ہے۔ حدیث پاک وچ آندا صحابی آکھدے نے اساں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دروازے تے بنیا ہا اجازت گھننی ہووے آپ دے گھر داخل ہومن واسطے، چونکہ قرآن حکم دیتا ہے یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الا ان یؤذن لکم، اور میرے نبی دے گھر وچ داخل نہیں ہونا جب تک میرے پیغمبر اجازت نہ دیمن۔ صحابہ دن اساں اجازت گھننی ہووے آنا تے تسی تے میں ون کے کہ ڈانگ کوڑ ہوئے تو بوئیے تے ڈانگ مرے دیا نا، او مسلمانوں
یعنی تو وٹا چاہ کے کھڑکیں دیاں یعنی تو مک مرین دے دروازے نو ہاں صحابہ دن اساں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر بن کے ہو گیا اجازت پوچھنی ہو گیا ہاتھ دے ناخن نال بوا کھڑکیں اتنا ادب کہ کدیں بوا کھڑکامنے میں بھی نبی دی گستاخی نہ ہو ونجے ساڑھے کول کدیں بے ادبی نہ ہو ونجے اتنا کہ بس یا کچھ کیونکہ حکم دیتا ہے اللہ نے بننا اجازت گھن کے اگو اللہ کدیں قرآن فرمائے اگر تسی اکٹھے تھی ونجو میرے پیغمبر کو کہیں اجتماعی کم واسطے اجتماعی کم میں اتھے کٹھے تھیو اللہ پاک فرمائے جی اتھو ونجنا ہوئے تاں بھی میرے نبی کو اجازت گھن کے بجائے بغیر اجازت گھن دے نہ منجائے علی امر جامع لم یذهبوا حتی یستأذنوا اجازت تو بغیر اس مجلس سے اٹھن دی اجازت بھی کوئی اصل منافق کریں دے یتسللون منکم لوازا قرآن آدھا اے اکھ بچا کے منافق نکل ویندے وچوں صحابہ اجازت پوچھ دے نا تو وہ پیچھے پیچھے نکلا ویندا جی اسی کدے کرے فلانا یار نکلا ویندا چل میں بھی وچوں نکل ویندا اللہ پاک اے ادب قرآن وچ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے بیان فرمائے میرے بھائیو اگر خدا نہ خواستہ خدا نہ کوئی مومن دلوں تک کر بھی نہیں نہ سکتا اگر کدیں ہوگی ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اس واسطے اے ادب ملحوظ خاطر رکھنا انتہائی ضروری اللہ اپنی کتاب وچ ایک قانون بیان کر دیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم بہت سارے صحابہ دے واقعات لیکن وقت دا تقاضا بہت زیادہ اتتے ہو گیا ایک چھوٹی جی گزارش عرض کرنی ہے اے ساڈے ٹوک گھنڈی تے لیٹی اللہ دا ایک بہت خوبصورت گھر میں نے یاد ہے کہ اس گھر دی بنیاد رکھن واسطے پہلے تعمیر آئی اس نو گرایا گئی پھر دوبارہ اس دی تعمیر کی تھی حضرت مولانا خلیل الرحمان صاحب نبر اللہ مرقدم اور میں اسی دو میں تھے حاضر ہوئے ہیں اس گھر دی بنیاد رکھی الحمدللہ اج وہ گھر ڈبل سٹوری تعمیر ہو چکا اللہ دے فضل و کرم بہت خوبصورت بڑا وسیع و عریض وہ اللہ دا گھر بن چکیا تھوڑا تھوڑا اس دا کم لگا پیا ہوں کچھ تھوڑا جا انہاں دا معاملات ہیں اس معاملے واسطے کچھ ساتھی حاضر ہوئے ون ساڑھے اپنے آنکھیں تے ان آئے ون ساتھی بار تشریف فرما ہو وسن تمام بزرگاں ساتھیاں کے گزارش ہے ان نال ضرور تعامل کرنا اللہ عمل دی توفیق عطا فرمائے